بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خوبصورت تے سوہنے الفاظ گھن کے قاری محمد عمر آواز دی صورت وچ تہاڈی خدمت وچ حاضر ہے۔ دوستو، برائی دا موقع ہوندے ہوئے برائی نہ کرنا بہوں وڈی نیکی ہے۔ کہیں دے چہرے تے نہ ونجو، کیونکہ انسان ایک بند کتاب دی طرح ہے جیندے ظاہری صفحیاں تے کچھ اور اندرونی صفحات دے اتے کچھ بیا تحریر ہوندے۔ جرا ناخن ود ونجن ناخن ہی کٹے ویندن، انگلیاں نہیں۔ ایویں جرا کہیں رشتے وچ غلط فہمیاں پیدا تھیندیاں تو غلط فہمیاں کو ختم کرنا چاہیے، رشتیاں کو نہیں۔ چنگے نال چنگے رہو لیکن برے واسطے برے نہ بنو، کیونکہ تساں پانی نال خون صاف کر سکدے وے لیکن خون نال خون صاف نہیں کر سکدے۔ تساں کیڑی دنیا تے فخر کرندے ہو؟ آدن جندا بہترین مشروب مکھی دا تھوک شہد ہے اور بہترین لباس کیڑے دا تھوک ریشم ہے۔ میں این دنیا تو کیا گھنا جیندے حلال وچ حساب ہے اور جیندے حرام وچ عذاب ہے۔ کچھ چیزاں دی شکایت کدے ہی نہ کرا ہے۔ اولاد دے سامنے اپنے وڈیاں دی اپنے ذاتی مکان دے ہوندے ہوئے ان دی تنگی دی اور اپنی قسمت دی بھول کے بھی اپنے ماں باپ یا استاد دی رخصت کرن دے بعد اپنے مہمان دی شکایت کدے ہی نہ کرا ہے۔ انسان بھلا کیا چیز ہے؟ دولت کماون واسطے اپنی صحت ونجا باندھے بھلا اپنی صحت کو واپس کرن واسطے اپنی دولت ونجا باندھے۔ مستقبل دا سوچ کے اپنا حال ضائع کریں دے والمستقبل وچ اپنا ماضی یاد کر کے روندے۔ جیندا ایویں ہے جیویں کدیں مرسی کہنا اور مر ایویں دے ایویں لگ دے جیویں کدیں دنیا تے آیا کہنا ہا۔ ای نیلی چھت دے سائے تلے کئی گزرن لوگ ہزاراں، ہن وقت دے شاہ سرتاج شاہانہ، لا باندے ہن درباراں، کتھ بخت ریا کتھ تخت گیا، کیویں بنیاں یار مزاراں، درویش خاک جو ہن ونج خاک تھئے، خاک دے نال گزاراں۔ یہ سوہنے تے بہترین الفاظ تواڈے میں گوش گزار کیتن، اگر دل من پوے تاں انہاں گالیں کو اگاں شیئر کر دے سو سجݨاں وچ تاکہ کہیں دا بھلا تھی ونجے۔